علیکم جی۔ پنجابی بول یوٹیوب چینل دے جنے وی دوستاں نے چینل سبسکرائب کیتا، جیہڑے دوست ساڈے نال جڑے نیں، ساریاں نوں سلام ہو گیا جی اختر آکاش ولوں۔ کی حال اے؟ امید کرنے آں سارے دوست ٹھیک ہون گے جناب۔ ہاں جی، ویلکم ہو گیا جناب، ویلکم ہو گیا۔ پڑھ پڑھ کتاباں علم دیاں توں ناں رکھ لیا قاضی، ہتھ وچ پھڑ کے تلوار رکھ لیا غازی۔ مکے مدینے گھم آیا تے نام رکھ لیا حاجی۔ او بھلیا، حاصل کی کیتا جے توں رب نہ کیتا راضی؟ او بھلیا، حاصل کی کیتا جے توں رب نہ کیتا راضی؟ پنجابی بول کبڈی چینل، اس دے راہیں جناب سارے دوستاں نوں اختر آکاش ولوں سلام ہو گیا جناب۔ کہندا، اچی جد اڈاری کیتی، کھوہ وچ پے گئی ساری کیتی۔ کی کھٹیا اے دنیا اتے، ایویں پانڈی بھاری کیتی۔ بولے وی نہیں، گل وی ہو گئی، اکھاں انج فنکاری کیتی۔ تینوں مڈھوں وڈھ دینا اے، تینوں مڈھوں وڈھ دینا اے، ہن جے توں ہشیاری کیتی۔ کتھے چج محبت دا سی، میں تے پہلی واری کیتی۔ کنا مان سی تیرے اتے، کنا مان سی تیرے اتے، توں وی وقت گزاری کیتی، توں وی وقت گزاری کیتی۔ ویلکم ہو گیا جناب، ویلکم ہو گیا جی سارے دوستاں نوں، سنگتیاں، بیلیاں، سجناں نوں۔ ہائے ہائے، کھولن لگ پئے نیں، لوکی بولن لگ پئے نیں۔ پانی دا کی کرنا اے، جیباں پھولن لگ پئے نیں۔ تختا تیری خیر نہیں، بھاویں ڈولن لگ پئے نیں۔ اندر ہسڑ ودھیا اے، جندرے کھولن لگ پئے نیں۔ سنیا اے اج کل باندر وی پورا تولن لگ پئے نیں۔ یار حکیماں نیڑے ہو، دکھڑے پھولن لگ پئے نیں۔ یار حکیماں نیڑے ہو، دکھڑے پھولن لگ پئے نیں۔ پنجابی پوئٹری آ، پنجابی بول یوٹیوب چینل دے راہیں اج گلاں باتاں سانجھیاں، پنجاب دی رہتل، پنجابی وچار سانجھے۔ صحیح آکھیا، اکھیاں نال سوال نہیں کردے جیہڑے لوک، کمال نہیں کردے۔ سب دے نال اوہ کردے چنگیاں، خالی میرے نال نہیں کردے۔ بہتا سوکھا مل جانا واں، تاہیوں لوک خیال نہیں کردے۔ انج اوہ ضداں کردے جیویں نکے نکے بال نہیں کردے۔ جیویں سجنا توں کیتا اے، سجن انج دا حال نہیں کردے۔ رات وی اونے ظلم کریندی، جنے تیرے وال نہیں کردے۔ جنہاں مڑ کے آؤنا اے اختر آکاش، اوہ اینے سال نہیں کردے۔ اختر آکاش، اوہ اینے سال نہیں کردے۔ ویلکم ہو گیا جناب، ویلکم ہو گیا جی سجناں، بیلیاں، متراں نوں۔ تیری یاد وچ رہندا ہاں بے چین، تیری محبت دا درد میرے دل وچ رہندا اے۔ تیری آواز وچ میں سننا رہندا ہاں، تیری محبت دا جوش میرے خون وچ رہندا اے۔ تیری محبت میں کھو جانا واں، تیری یاد وچ میں پاگل ہو جانا واں۔ تیری آواز وچ میں سندا رہنا واں، تیری محبت دا نغمہ میرے دل وچ گونجدا رہندا اے۔ میں لگوا دوں۔ تیرے وچوں جدائی دا دکھ سہنا پئے۔ میکوں لگدا اے جو توں میرے نال رہیں۔ سارے شہر وچ تیری یاد وچ بھٹکدا رہنا۔ تیری محبت دا مہاڑا میرے دل وچ رہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اچی تھاں تے بہن نالوں کچی کلی فقیر دی چنگی۔ چٹے لٹھے پان نالوں کملی کالی فقیر دی چنگی۔ دھوکھا دھڑی کر کھان نالوں روٹی رکھی فقیر دی چنگی۔ پرائی چھاں تے بہن نالوں میلی جھلی فقیر دی چنگی، میلی جھلی فقیر دی چنگی۔ واہ جی واہ، واہ واہ۔ پنجابی بول یوٹیوب چینل دے راہیں جیہڑے دوست جناب سندے پئے نیں، سارے دوستاں دا بہت بہت پیار، بہت بہت محبت، شکریہ، دھن واد، thank you. کیونکہ اپنا چینل بھائی جی مونیٹائز ہو گیا وا اور انشاءاللہ ایہدے اتے اچھے کبڈی دے میچ، اچھیاں ویڈیو اس دے اپر پنجابی بول کبڈی چینل دے راہیں دوستاں تک پہنچائی دیاں وا۔ سونہہ اے تینوں دریاواں دی، قسم اے کنک کپاہواں دی۔ سونہہ اے تینوں دریاواں دی، قسم اے کنک کپاہواں دی، منت سرھوں دے پھلاں دی، لال گلابی بلھاں دی۔ عرض اے اجڑے کھوہاں دی، وچھڑ گیاں کجھ روحاں دی۔ ہاڑا پپل بوہڑاں دا، کجھ راہواں کجھ موڑاں دا۔ ترلا وٹ تے بنیاں دا، کجھ گولاں کجھ گنیاں دا۔ رانجھے بیلے ہیراں دے، صدقے ولیاں پیراں دے۔ ساڈی راہ چوں لیک مکا دے، اڈیک مکا دے، سانوں وچھڑے یار ملا دے، بھاویں اکو وار ملا دے، عمراں بھر دے پیار ملا دے۔ سونہہ تینوں دریاواں دی، قسم اے کنک کپاہواں دی۔ سبحان اللہ۔ گلاں تے بالکل شاعر سچیاں لکھدے نیں۔ بڑیاں ودھیا گلاں کیتیاں نیں کہ گوشت تتر دا، گوشت تتر تن واری نظم شروع کیتی تے وچے ہی گیا۔ بڑیاں ودھیا گلاں کیتیاں نیں کسے نے کہ گوہا سہاگا ککر دا تے کٹاپا چھتر دا، عمراں تیکر یاد رہندا۔ مرد نوں طعنہ، پیچ نوں پانا تے لکڑ نوں فانا، ایہہ رگڑ کے دھر جاندے۔ چوراں دا لٹیا، پولیس دا کٹیا تے رناں دا پٹیا، تاپ کدی آؤندا نہیں۔ جتی تنگ، دمے دی کھنگھ تے جوائی ننگ، ایہہ رنڈی رونا عمراں دا۔ جتی تنگ، دمے دی کھنگھ تے جوائی ننگ، ایہہ رنڈی رونا عمراں دا۔ دکان دا ادھار، نشے دا کاروبار تے مطلبی یار چھیتی مگروں نہیں لہندے۔ سر دی لو، دیسی گھیو تے اپنا پیو سدا ای فائدہ کردے آ۔ جوانی دے ڈولے، زمیناں دے رولے تے لوک دل دے ہولے سنبھالنے بڑے اوکھے ہوندے نیں۔ سکے چرچے، تھانیاں دے پرچے تے فضول خرچے، ایہہ خزانے خالی کر دیندے آ۔ کھادے امب ٹبکے، استاداں دے دبکے تے ہتھیں دتے صدقے ساری عمر کم آؤندے آ، ساری عمر کم آؤندے آ۔ ایہہ بڑیاں سچیاں گلاں کیتیاں ساڈا شہزادہ ویر، بیسٹ فرینڈ جناب رانا افضل یاسر، سمندری دی دھرتی، پنجابی بولاں دا شہزادہ۔ ایہہ ساڈی نے نظم کہی سی اور پورا پورا سواد آیا سی، بڑے اے جوبن دے وچ گل کہی سی۔ جیہڑے جیہڑے دوست جناب لائیو ہو کے جڑدے پئے نال، ساریاں نوں سلام جناب اختر آکاش ولوں۔ بڑی مہربانی بھائی جی چینل نوں سپورٹ کرن دی، بہت مہربانی، سو thanks. اور چینل تسیں سپورٹ کیتا اور ایہہ چینل کبڈی دا جیہڑا پنجابی بول، اس دے راہیں پنجابی گلاں باتاں، پنجابی نظماں، شعر و شاعری، ویڈیو کلپ، پورے میچ ایہدے تے اپلوڈ ہوندے نیں۔ اس ویڈیو نوں شیئر وی کرنا اور دوستاں تائیں ایہہ پیغام پہنچاؤ۔ تہاڈی مہربانی ہوئے گی، تہاڈا پیار، تہاڈی محبت۔ جیوندے وسدے رہو۔ اللہ تعالیٰ سلامت رکھے سارے ویراں نوں۔ پاکستان زندہ باد۔